دعائے برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد. دعا ہے تساں تمام مومنین دا ٹورایا مومنات ماما بھیڑا بیٹیاں دا ٹورایا بانیان دی پرخلوص محنت صفے ماتم بچھائی اساں ذاکرین دی پڑھائی مرشدزادی قبول و منظور فرما. ذکر دا صدقہ جو مومنین و مومنات بیمار ان مولا شفاء کلی عطا فرما. میرے مولا جو بے اولاد ان اولاد نرینہ عطا فرما. میرے مولا جو بے رزق ان رزق عطا فرما. میرے مولا ساڑھے سارے دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما. میرے مولا جو بے گناہ قیدن قید تو رہائی فرما. میرے مولا اس نازک دور چ ہر مومن دی عزت نو محفوظ فرما. امام زمانہ دے ظہور تاجیل فرما. دعاواں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو. ویسے تو بڑا سونا ماشاءاللہ ماحول بن ایویں ادھا ادھا قدم کدی ہور اگے ود جو نا تے پچھلے سوکھے ہو جائیں گے سارے. ادھے قدم دا مطلب ہے پورا پورا ہی قدم کر لو تک پچھلے سوکھے ہو جائیں. ویکھو نا پچھلے آسانی نال لو سونا ماحول بن گیا. وسدے رہن یا علی کہن والے وہ جائیں وسن و گھر وسن جتھے 5 12 14 دا ذکر ہوندا. میر تکلم صاحب دے 4 مصرے ہیں تم نے نوکری دا آغاز کر رہے ہیں. عشق کا آئینہ تصویر سلف ہیں چہرے. عشق کا آئینہ تصویر سلف ہیں چہرے. عامل رونق انوار نجف ہیں چہرے. عامل رونق انوار نجف ہیں چہرے. اور انتظار اپنا کہاں ختم ہوا ہے مولا قبر میں جا کے بھی کعبے کی طرف ہیں چہرے. گلا میرا کافی ڈسٹرب ہے. میں ویسے بھی ساری رات میں سفر کیتا ہے سندھوں پڑھتے پڑھاؤندے راتی شاہ گردیز ملتان تقریباً 1:30 بجے ممبر چھڑے تے تواڈیاں نوکریاں واسطے میرا بڑا پیارا بھائی ہے اپنی مثال آپ بھائی رفیق مولا درجات بلند کرن. اس خاندان دے جتنے بھی مرحومین میرے مولا سب دے درجات بلند کرن. اور بڑی نیک اولاد ہوندی ہے جڑی اپنے والدین دے پیچھے کچھ نہ کچھ منی آرڈر کرے. اور اس تو اچھی کیڑی ہو سکتی ہے مجلس حسین. میر تکلم صاحب دے 4 مصرے پڑھیں. چلو 4 مصرے ہور انہاں دے تلاوت کراں جے مینوں ذاتی طور تے بڑے پسند نے. نوید بھائی انہاں لکھیا ہے میر تکلم انہاں لکھیا ہے دل و نظر پہ تیرا احترام واجب ہے. دل و نظر پہ تیرا بسم اللہ بیٹھو تشریف رکھو.
بسم اللہ۔ دل و نظر پہ تیرا احترام واجب ہے، میں مستحب نہیں کہتا یہ کام واجب ہے۔ دل و نظر پہ تیرا، آخری لائن کیا کمال کیتے ہیں، دل و نظر پہ تیرا احترام واجب ہے، میں مستحب نہیں کہتا یہ کام واجب ہے۔ سلام اس لیے کرتا ہوں آپ کو مولا، میں جانتا ہوں جواب سلام واجب ہے۔ سلام اس لیے کرتا ہوں آپ کو مولا، میں جانتا ہوں جواب سلام۔ صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو۔ صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، قلم اٹھاؤ اور صاف کر کے قط لکھو۔ قط ہوں تو ماشاءاللہ برانڈڈ پین آ گئے نا، بڑے بڑے مہنگے۔ ساڑھے لاہور لبرٹی ممبر تے کھلوتا ہوں، کوڑے تے خدا دی لعنت، میں ایک بڑی پین دی قیمت پوچھی 5 لاکھ روپیہ، پین دی قیمت 5 لاکھ روپیہ۔ میں کہا جی کوئی خاصیت بیان کرو، آپ ہی لکھ دا ہے، کوئی خاصیت تو دسو نا۔ بس یہ برانڈ ہے، گوچی، ارمانی، ورساچی، اٹالین، شیفرڈ، امریکن وغیرہ وغیرہ۔ میرے سامنے میرے بزرگ بھائی وہ بھی بیٹھے ہیں، سادے سکولوں دے پڑھے ہوئے۔ میں آپ میرا بھائی علاقہ ضلع رحیم یار خان تحصیل لیاقت پور، میں دوسری کلاس پڑھتا ہوں۔ وہ ساڈے استاد جی ماسٹر صاحب ٹیچر، وہ کانے دا قلم بنا کے درمیان اس نو کٹ کے جو چھوٹا جا ٹک دیں دیں خوش خطی واسطے، اس نو اردو کت آ دیں۔ ہن 4 مثال۔ صحیح یہی ہے، غلط کو صدا غلط لکھو، قلم اٹھاؤ اور صاف کر کے قط لکھو۔ ہمارے عرضیاں لکھنے کے کیوں مخالف ہو، تمہارا ہے کوئی زندہ تو اس کو خط لکھو۔ امام حسین بادشاہ نوکریاں قبول و منظور فرما۔ میرا بھائی میرے تو پہلے ذاکر اہل بیت پڑھتے پین، مولا رضا بادشاہ دا قصیدہ پڑھتے پین، بیٹھے بیٹھے ہی وہ ذہن چاہے میں چلو مولا رضا دا ایک معجزہ تم سنا دیں۔ مجلساں دا مقصد صرف یہ نہیں ہے کہ قصیدہ دوڑا ربائی تے چل میرا بھائی، میں 2 آواز ادھر دلاؤں 2 ادھر دے، یہ مقصد نہیں۔ مجلس دا مقصد کچھ اور ہے، یہ درس آل محمد ہے، اتھوں کچھ لین آئے ہیں۔ چلو ایک گل بھی کوئی بچہ یاد کر کے ٹر جائے گا، کوئی بچہ ہی لے کے ٹر، کم از کم میرا سفر کرن دا مقصد پورا ہوئے گا۔ ویسے تا 14 دے 14 معجز نما ہیں۔ میں گل شروع کر دیتی ہے میں 5 منٹ، ان دے بعد پھر میں نظم پڑھ دا۔ ویسے تے 14 دے 14 معجز نما ہیں، انہاں 14 دے معجزے شمار چ نہیں آندے۔ بندہ کوشش کرن بہ جائے کہ میں انہاں دے معجزے گن لواں شمار چ لواں، ناممکن، مشکل، بہت مشکل، تو اگلی ڈگری ہے، ناممکن، یعنی ہو ہی نہیں سکتا۔ 14 دے 14 معجز نما ہیں، لیکن انہاں 14 وچوں 2 معصوم ایسے ہیں جنہاں دے معجزے سب تو زیادہ ہیں۔ ویسے تو میں کہ 14 دے 14 معجز نما، لیکن انہاں 14 وچوں 2 معصوم، 2 ہستیاں ایسی ہیں جنہاں دے معجزے شمار چ نہیں آندے، کائنات سب تو زیادہ معجزے۔ اور میں کیا بھی انہاں 14 چ 2 معصوم ایسے ہیں جنہاں دے سب تو زیادہ معجزے۔ ہن بندے انتظار چن بھی وہ کیڑے 2 معصوم ہیں،
تو میں اسے واسطے کھڑا. پہلی ہستی ہے حضرت امام حسین بادشاہ دی، جنہ دے معجزے سب تو زیادہ. چلو باقی زندگی دا تا بعد چو حساب کرانگے. صرف جڑے 10ویں دے دن دے معجزے علماء دین نے لکھے ہو 1000 تو زیادہ نہیں. قدم قدم تے معجزہ ہے. مولا فرماندے رہن میرے قتل تو باز آ جاؤ، میں بھی کر سکتا، میں بھی کر سکتا، میں بھی کر سکتا. 1000 تو زیادہ معجزے جناب علی اکبر دی اذان تو لے کے زین چھوڑن تک 1000 تو زیادہ معجزے. اے ہی پہلی ذات حضرت امام حسین دی. ہن بندے انتظار ہے جن کے دوسری ہستی کیڑی ہے تے جندہ بھائی قصیدہ پڑھ دے پین مشہد دا والی تواڈا تے میرا 8واں مولا رضا بادشاہ. دوسرے معصوم ان جنہ دے سب تو زیادہ معجزے. اس سے بادشاہ دا میں ایک معجزہ سنان لگا. خراسان دی کسے بستی اچ مولا نے آ کے قیام کیتا. ایک غلام نو نوکر مولا دے نالن غلام نالن ایک غلام نو مولا نے بھیجیا ہے کہ جا سامنے بستی تو جا کے کسے حجام نو لیا نائی نو جیڑا آ کے میں اللہ دی حجت دیاں زلفاں بناوے. اگر گل توڑیاں جھولیاں تک پہنچ گئی تو میرا خیال ہے کہ کوئی 2-3 قصیدیاں جنہ لطف جڑا نا انہاں 2-3 گلاں دے وچ بھی ہوسی. بس ذہن بیدار ہون. ویسے میری عادت ہی نہیں سجے کھبے دوڑ لانی ممبر تے ممبر کٹی جانا تے ادھر سجے کھبے تے بار بار ایک کوئی لفظ میڈو دیکھ مینو ویکھ بھی کی ہے تو پڑھی جا مینو ویکھ میں انہاں چیزاں دا سارا کدی نہیں لیا. میں اپنی نیت لئی میں اپنی پڑھنی تسی اپنی پڑھنی. انہاں کہ مینوں یقین ہے جڑے 10 میل تو 5 میل تو 2 میل تو یا نالوں جڑے ٹور آئے نو سنن واسطے ہی آئے نہیں. تو میں بھی کھپی جاواں مینوں ویکھ تے انج کرو تے نہ جویں مرضی سنو. بس اینا تجربہ ہو گیا مینوں پڑھ پڑھ کے جڑا ویندا نہیں نا وہ سندا بھی نہیں. اب ذرا ویندے رہو. مولا فرمایا سامنے بستی چو کسے حجام نو لیا جیڑا میں رضا دیاں زلفاں سوارے میں اللہ دی حجت دیاں زلفاں بناوے. اے ٹھیک کرو بھئی تھوڑا جہا آواز. بسم اللہ بسم اللہ. ایک سلوات پڑھے جے اچھی آواز دے نال. سات 8 بندیاں پڑھی کوئی نہیں سارے پڑھ لو ثواب ہے. اللہم صلی علی قرآن دی قسمیں 2 بندے رہ گئے بڑا تجربہ ہے سارے پڑھو صلوات ثواب ہے. اللہم صلی علی بسم اللہ. مولا فرمایا بستی چو جا غلام نو بھیجیا نوکر نو بھیجیا بابا جی لفظ نظر کر رہے ہیں. اے بستی چ جا کسے حجام نو لیا جیڑا میں اللہ دی حجت دیاں زلفاں بناوے. او غلام گیا حجام نو لے کے آ گیا. حجام نے آ کے مولا دیاں زلفاں سواریاں. زلفاں بناون دے بعد اوزار جڑے نے بستے چ پائے. ہن کچھ گلاں ہوندیاں نے جڑیاں ویکھن نال تعلق رکھدیاں وہ ویکھ کے سنو گے تو ذرا زیادہ لطف آ جائے گا. زلفاں مولا دیاں بناون دے بعد اوزار بستے چ اے انج بیٹھا ہے سوچ رہا ہے اندر کوئی چلدا پیا ہے. زلفاں بناون دے بعد اوزار بستے چ پاون دے بعد اچھا جاندا نہیں ہے ہستی کون ہے. انج ویکھدا پیا سوچ رہا ہے سرائکی کئی شاید چل دی پئی ہے سوچیندا کھڑا ہے سوچ رہا ہے اندر کچھ چل رہا ہے. پتہ کی سوچ رہا ہے
दुकान कली छड़ के आया, मजदूरी कीती है, परदेसी है। परदेसियां कोल ज़्यादा राह भी थोड़ा ही हुंदा है, सख्ती नाल मंगना भी नहीं चाहिए। मैं मजदूरी कीती है, अल्लाह जाने कुछ देणगे। फिर दोहरा देवां, सवाब है। दुकान कली छड़ के आया, मजदूरी कीती है, परदेसी है। परदेसियां कोल ज़्यादा राह भी थोड़ा ही हुंदा है, सख्ती नाल मंगना भी नहीं चाहिए। अल्लाह जाने काई शै डेसन ना डेस कुछ देणगे ना। नजर इमामत उठी है, अली दा 8वां पुत्र मुस्कुरा के फरमांदे न, जो कुछ सोच रहे हैं मैं तेरियां सोचां दा भी इमाम हां। जो कुछ सोच रहे हैं ना, मैं तेरियां सोचां दा भी इमाम हां। परेशान हो गया। अच्छा जी, दस सकते हो भला मैं की सोच रहा सा? दसा सकते हो भला मैं क्या सोचेंदा खड़ा? मौला फरमाने, तू ये ही नहीं सी सोच रहा, दुकान कली छड़ के आया, मजदूरी की, परदेसी है। परदेसियां को ज़्यादा राह भी थोड़ा ही होंदा, सख्ती नाल मंगना भी नहीं चाहिए। अल्लाह जाने का शै दे सन ना दे। जो एक एक गल दस, परेशानी वध गई जी। सोचिया तो ये ते फिर दियो। सोचिया तो ये ते फिर दियो। मौला फरमाया, मंगिया दिता ते फिर की दिता है? मंगिया फिर की दिता? मैं तो दे छोड़ा है, मैं तो दे दिता। मौला फरमांदे, जेबा ना वेख, औजारां वाला बस्ता खोल। मिंबर दी इज्जत दी कसम है, औजारां वाला बस्ता खोलिया, लोहे दे औजार सोने च तब्दील हो चुके हैं। गला खा सलामत रहो वस्ते। ला भी जड़ा नारा ना मारे उन्होंने नारे वाला रंग लावे। वेलो जेड़े अगले लफ्ज तानू भी पता की आंदे। मैं क्या जड़ा नारा ना मारे उन्होंने नारे वाला रंग ला, सारे नू पता है अगों जो आंदे। अलहमदुलिल्लाह 14 दा जवार हाँ, बैतुल्ला दा हाजी हाँ, मौला दा मदा खान हाँ। जेड़ी गल ते फख्र महसूस करदा वो है कि बतूल दे पुत्रां दा जंजीर सन मातमी भी हाँ। हाँ ते मैं आखा उन्होंने नारे वाला मारे जे पूरी हो जाए। किसी वेले बंदा अपने ध्याने बैठा होंदा कोई फुड़क जाए नहीं। जाकिर दा काम ही नहीं बदुआवां देना। मैं मौला दा मदा खान, मेरा काम है तुहाडे हक च दुआ करनी, तुहाडे कोलों दुआ लैनी। नाराज नहीं होना बिल्कुल। मैं नज़म तो शुरू कर रहा हूँ, बस ये दुआ करो कि मैं कोशिश करदा कि औखा सौखा हो के थोड़ा जाए, कोशिश तो करिए ना। ते चलो बाकी मौला आप मेहरबानी करें। नैयर सिरसवी साहब दी नज़म दा टुकड़ा है, बड़ा मोतबर नाम, नैयर सिरसवी इंडिया। बिस्मिल्लाह। उन्हां दी नज़म है ते बाकी अगों तुसी आपे लभ लिया जी, अगला सिलसिला जो भी है। जब से दरिया गया, जब से दरिया गया, प्यासों की निगहबानी में, जब से दरिया गया,
प्यासों की निगहबानी में फिर गुरूर आरे, फिर गुरूर आरे, तकब्बुर ना रहा पानी में। जब से दरिया गया, जब से दरिया गया प्यासों की निगहबानी में, फिर गुरूर और तकब्बुर न रहा पानी में। नवीद भाई काफिया निगहबानी पानी एक काफिया है। मेरा ख्याल मैं बेवकूफ समझांगा अपने आप नूं जे मैं कोई तौज़ीह करा शेर दी है। तशरीह एडा सोहना कैच कर रहे हो लफ्ज़ां नूं, कोई ज़मीन दे पासे लफ्ज़ जा ही नहीं रहा। तशरीह नहीं, निगहबानी में पानी में, जंग में इसलिए अहमद ने पड़ी नाद अली, काम अपने ही तो आते हैं परेशान। सलामत रहो, वास्ते रहो। जंग में इसलिए अहमद ने पढ़ी नादे अली, काम अपने ही तो आते हैं परेशानी में। अच्छा मौजम भाईजान, परेशानी वाला काफिया 2 दफा इस्तेमाल हो, अगले शेर च भी यही काफिया है, लेकिन एंगल चेंज है। इत्थे ख्याल होर एडा वड्डा ख्याल लिख छड़िया है, पैर चुम्मा नैयर सरसवी दे जिन्हें ख्याल लिखे। तुहाडी नजर करदा तीर की ज़द पे नहीं जिद पे हंसे थे असगर, मुब्तिला करना था कातिल को परेशानी। हुसैन सलामत रहो, वसदे रहो। इमाम हुसैन मैं जरा औखा सौखा कि मैं के सफर कर नाराज ना होना। लो मैं चैलेंज नहीं कर रहा, तुसी सुनिया होएगा ये ख्याल, रोज दे सुनने वाले हो। मैं कम अज कम जितनी भी सर्विस हो गई जाकरी दी, मैं ये ख्याल पहले नहीं सुनिया जिहड़ा सिरसवी साहब ने ऐ शेर च निभाया। उस तो पहले छोटी जी रिक्वेस्ट गुजारिश, शिया और बेनमाज ये जोड़ नहीं जी, सारे दाद दे वो वाह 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 क्या बात। तो इत्थे जिथे बनदी दाद उथे बिल्कुल चुपना। वेखो कहंदे मनन वाले आ, इत्थे को बाहर पुछ लो ना, बाबा जी इत्थे बाहर को पुछ ले ना रोड ते, कहंदे मनन वाले इंज हत्थ में अली दे ओ 1000 रकात पढ़दे सन। हाँ रात 1000 रकात तो ओदे मनन वाला 17 ना पढ़े, किन्ना क टाइम है? टोटल 20 मिनट। एक नेमत दा सी शुक्रिया अदा नहीं कर सकते। मेरे नाल हो चुका कई जगह ते, तू पढ़ना है, मैं उदों तक आखिया ही नहीं जदों तक मैं आप नहीं पढ़ी। जदों दा मैं मौला दी ज़वारी की 10 साल हो गए, मैंने मौला दी ज़वारी की थी। जदों दा मैं ज़वार बने
اس تو بعد الحمدللہ میری کوئی نماز قضا نہیں. میں اگر میں ادو تک آکھے نہیں جدو تک میں آپ نہیں پڑھی نیاز مولا میں اور پاسے نہ نکل کیونکہ میرے شیر دے نال ایک گل ملدی ہے اس واسطے ریکویسٹ کیتی ہے جی اسی نہیں پڑھنی تے پھر کنے پڑھنی کیونکہ جنوں منیے پھر او دی منیے. سلامت رہو واسدے رہو. جڑا خیال میں تو وعدہ کیتا کہ میں نہیں سنیا یاد شبیر کی آتی رہے ہر سجدے میں عقل کو اس لیے رکھا گیا پیشانی میں. امام حسین بادشاہ نوکریاں قبول و منظور فرماون ذکر نصیب ہوئے جتنے حاضرین محفل حاضرین مجلس میرے مولا سب دیاں مشکلیں آسان ہوں. بہت ساریاں دعاواں ایسی ہوندی ہیں جنہیں زبان تک نہیں آندیاں دلان دے اندر ہوندیاں جو بھی نیک شرعی مقاصد رکھ دیو بطول دا بچڑا کسے نو خالی نہ ولائے. میں ایک قصیدہ پڑھدا پیا بھائی مجاہد دا لکھیا ہویا میری عبادت سمجھ لو عادت سمجھ لو میں جہاں دا لکھیا ہوئے میں نام لینا حالانکہ داد میں پتا جڑی گل دی ملدی جدوں ذاکر آندا نا میں ہنے مصلے تے لے کے لے آیا ایدی داد ذرا وج جاندی کیا بات ہے جی مصلے تے لے بھئی مولا توفیق دے 1000 دفعہ لکھن اچھی گل ہے مصلے تے لکھن پر میں مولا دی قسم جنی واری ممبر تے کوڑ ماریا میں پھڑیا گیا پڑھن تو مراد کسی نہ کسی مصیبت ہے مبتلا بندیاں نو پتہ نہیں لگدا سزا ملدی ہے تے میں کیا پھر ایندے نالوں میں نہ ہی بولا ٹھیک ہے باقی جی بھائی مجاہد دا سارے لاہور دے انہاں دا لکھیا قصیدہ ایک شعر انہاں دا ایک میرے چھوٹے بھائی نے مظہر نے ایک شعر وچ ایڈ کیتا ہے تے میں دوویں شعر تہاڈی نظر کر دینا. جناب فضا قبر وچ آئن نکیرین آئن ایک اینگل ہے ایک خیال ہے ذرا ویکھ کے سننا. بیٹھ جاؤ بیٹا بیٹھ جاؤ جلدی بیٹھ جاؤ. جناب فضا قبر چ آئن نکیرین آئن سوال شروع کیتے بی بی جواب نہیں دے رہے اینج ایک پاسے ویدے پین سردار روندے ویکھی ذمہ زہران چایا ذمہ واری روندے ویکھی میری امداد کیتے میری امداد کیتے کوشش کر رہے ہیں میری امداد کیتے جنہ دل آکھے ہونا جیو میری امداد کیتے سردار ہوندے ویکھی ذمہ زہرا نے چاہے ذمہ وار ہوندے ویکھی. میں انہاں نو ماندا ہی نہیں لڑن والے ذاکراں نو منت اللہ ذاکر ہاں اللہ نہ کرے جڑا کوئی لین تے چپ کر گیا نا انہاں دو لینا تے میں کول آواں گا صرف سلام کرن واسطے بڑا بہادر ہے ایڈی وڈی لین پچا گئے ہیں اینا تو میرا حق بندا نا بابا جی سلامت رو ایسا ہونا والا نہیں ہونے ویکھنا میں لین تہاڈے سامنے پڑھ بی بی اساں تیرے تے سوال کر دیاں تساں ساڈے نال بول دے ہی نہیں اساں تواڈے تے سوال بی بی تساں بول دے ہی نہیں. جناب فضا مسکرا کے فرمیندن میں سیداں دی نوکر میں نہ بولا میری مرضی جیو میں سید اگلی لائن بھی سننی میں سیداں دی نوکر میں نہ بولا میری مرضی
میں سیدہ دی نوکر میں نہ بولا میری مرضی تہاڈا سردار میرے سرداراں دا ہے درزی ہن جنتاں دے والی وارو واری آندے ویکھی تھوڑا پانی سلامت رہو واضح رہو تھوڑی محبت پڑھا رہی ہے جنہ ڈسٹربنگ تو نظر آ ہی جاندی ہے نا بندے لیکن تھوڑی محبت واسطے کوشش کردہ اوکھا سوکھا ہو کے دوسرا شعر بھی آباد رہو آپ پہ لکھے بی بی فرمائیں بتا سمجھو میں آما میری جھولی وچ جنہ دل دن رات بیتے میری جھولی وچ جنہ دینے دل رات بیتے اینا ساریاں سوالا دے جواب دین کیتے آج مورے نبی دے اسواریاں دے ویکھی سلامت مک گیاں قیدا 5-7 منٹ میں مصاحبات سے بچائیں فضائل تا انہاں دا مکنے چی نہیں آندا زندگی مک سکتی ہے فضائل نہیں مکدا لیکن جڑے مقصد واسطے کٹھے ہوئے ہیں مصاحب شروع کرن تو پہلے میں ایک دفعہ پھر بھائی رفیق دے اس خاندان دے جتنے مرحومین میرے مولا صاحب دے درجات بلند فرما جتنے ذاکرین و زام علماء کرام جملہ مومنین و مومنات اس دنیا فانی تو جا چکے ہیں میرے مولا انہوں دے درجات بلند فرما جتنے حیات ہیں میرے مولا انہوں دیا عزتاں دی حفاظت فرما انہوں دے گھران دی حفاظت فرما دعاواں دا سہارا اس واسطے مجلس سے لئی دا کہ اتھے قبول ہوں دیاں جے اتھے نے نہ ہوں دیاں پھر ہوں دیاں ہی نہیں ہاں تجربہ کر کے پرکھ لو آزما لو جڑیاں دعاواں مجلس حسین چ نہیں نہ ہوندیاں پر پھر کدھرے بھی نہیں ہوندیاں ہو ہی نہیں سکدا یہ اس بادشاہ دی مجلس جنہیں نانے دا نہیں رکھیا اللہ دا نہیں رکھیا تو اڑا ساڑا کیویں رکھ سکدا ہے ادھ رات دا ٹائم ہے کیونکہ وقت دا مضمون جڑا ہے آخری ذاکر دا حق ہے شہادت ہو پڑھ سی میں بھی موسم دی شے پڑھنا چاہنا اچھی علم دیاں بھی مجلسیں میں کہ مک گیاں قیداں لہ گئے زنجیر اللہ اکبر ادھرات دا ٹائم میں سپاہی زندان چاہے توڑے تے میرے زخمی مولا دے زنجیر ہلائیں سپاہی ڈے کے آدھے حسین دا زخمی بچڑا تنو دربار یزید نے صدے خدا دی لعنت ہوئے اٹھن میرے مولا ٹورن دا ارادہ کیتا ہے وہ جڑی بھرا دی نسل دی زامنہ بن کے بیٹھی ہے بی بی فرمیندن سجاد کن تیار ہیں اما پیشی تے پیشی دا نام ہے نہ اٹھن والی بھر جائیاں دا سہارا لے کے اٹھی ہے سجاد اے آدھ رات ویلے بھی پیشیاں ہوں دیاں رات واد پہ رو کے آدھے اما بے وارث جو ہوں اما ٹائم تا وارثاں والے ہیں دے ہوں دن میں بے وارث جو ہوں بی بی فرمیندن تیرے پیو دی لاش تے وعدہ کر کے ٹوری ہم جے تائیں جیساں تیری نسل دی بقا دی زامنہ میں آ میرا لال جے تائیں واپس ناول سے میں اتھائیں کھڑ کے تیرا انتظار کرے سا بات شریف ہو میرے بزرگوں میرے بھائیو سادات ہو زام آئین میرے مولا آج پہلی دفعہ اس ظالم نے اٹھ کے استقبال کیتا ہے تو آڈے تے میرے زخمی مولا واس سے کرسی رکھی ہے کسرت دے نال کافی تو زیادہ مولا دے مدہ خانہ نے اس بند نو پڑے ہے
میرا مقصد بند پڑھنا نہیں، اس تو اگے جان دا مقصد ہے، لیکن اگے آگے چلو میں تحت لفظ تن میں وہ بندی تلاوت بھی کر دینا۔ کرسی رکھیے تے اشارہ کر کے آدھا ہے سجاد کرسی تے بہو، انہاں لفظاں چی مصائب ہے، کرسی تے بہو، کرسی دا نام ہے زخمی کن دیوار نہ لگی۔ سید رو کے آدھن تے کو شرم نہیں آدھی این نجس جگہ تے میں کو کرسیاں ڈیندائیں کئیاں اتھاں کئی گھنٹے پا بند تھی کے میڈیاں پھپیاں کھڑیاں رہیاں ہاتھ بد کے میں کو بھینا دی یہی سجاد میں بہوں تھک پئیاں میں کو گھوڑیاں نال بھجیں دے رہن میڈیاں تلیاں زخمی تھے۔ زمانے چاہ سامنے آگے میں سنا دیتا ہے، میری منزل تھوڑی جی اگے، میں بزرگان دے انداز پرانے متقدمین پرانے بزرگ جی میں اینا مضمونہ نو ترتیب دے گن، تھوڑا جا حصہ، پورا مضمون تا نہیں، تھوڑا جا حصہ سنوانا چاہنا۔ مولا فرمیندن میں کرسیاں تے باہر نہیں آیا، مقصد بیان کر کیوں سڑے آئی؟ ظالم ڈے کیا دے قیدہ تو رہا کر رہے ہیں، سجاد جے شام چرانا پسند کرو میں مکان دینا۔ اللہ اکبر، جے شام چرانا پسند کرو میں گھر دینا، جے وطن جانا پسند کرو میں سواریاں دینا، معامل دینا۔ رائے ونڈ اور گرد و نواز شریفو اگلی گل جڑی ظالم نے کیتی ہے قیامت تک شیعہ قوم نو روون واسے کافی ہے۔ اگلی گل سنیں میں پھر دہرا دیواں، جے وطن ظالم نے آکے جے وطن جانا پسند کرو سواریاں دینا، شام چرانا پسند کرو مکان دینا، گھر دینا۔ سجاد اکو مہربانی کر اپنے بابے دا خون معاف کر دے۔ میں بڑے ایسن طریقے دے نال لفظ پہنچا دیتا ہے، کئیاں تو زیادہ بندیاں دی ہائے نکل گئی ہے اس جملے تے، پرانے ازادار بیٹھے ہو، اپنے بابے دا خون معاف کر دے۔ جی میں پکھی نو گاز لگ دا تڑپن، مولا فرمیندنو کہ سمجھے آئی میں اپنے بابے دے خون دا وارث کلا تا نہیں، اللہ وارث، میرا نانا محمد وارث، دادا علی وارث، دادی بطول، او ظالمہ سن ان دے بعد او وارث پھپھیے جس 1452 میل دے راہ چے ایک دفعہ نہیں آکھیا سجاد میں تھک پئیاں۔ صدقے صدقے صدقے، عظیم عبادت ہے، ماتم بھی عظیم عبادت ہے۔ میں بسم اللہ کرام بھائی، او وارث پھپھیے جس 1452 میل دے راہ چے ایک دفعہ نہیں آکھیا سجاد میں تھک پئیاں۔ او ظالمہ میں اپنی پھپھی نال صلاح کرے ساں، ٹھیک ہے سجاد پھپھی نال مشورہ کر آئین۔ پھپھی اماں قیدہ چھٹ گئیں، نحیف جی آواز دے نال بی بی رو کیا دیئے اکبر والا ہے، حسین والا ہے، عباس اونو محمد قاسم، بعد اماں والے آتا کوئی نہیں۔ ظالم آدھا ہے شام چرانا پسند کرو مکان دینا، وطن ونجنا پسند کرو سواریاں معامل دینا۔ ظالم شرط رکھی بیٹھا ہے کہ اپنے بابے دا یعنی توڑے ویر دا خون معاف کر دے۔ اللہ اکبر، تلیاں ٹیک کے اٹھی علی دی تھی، سجاد دے موڑے تے ہاتھ رکھ کے بی بی رو کے آدھی ہے ظالم نو آنکھ میں ہاری ہوئی تا نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، بڑا سونا لفظ وصول کیتے۔ بی بی آدھی ہے میں جتی ہوئی ہاں تو سجاد میں فاتح ہاں، سجاد جڑے جتے ہوئے ہوں دن وہ اپنیاں منویں دن۔ ظالم نو آنکھ پہلی گلتا ہے کہ میری اس مٹی دے نال طبیعت رل گئی ہے، جے اپنی مجبوری تو رہا کرنا چاہنے پھر تیریاں نہیں ساڑیاں شرطن۔ سید رو کے آدھے اماں توڑیاں کیڑیاں شرطن؟ بی بی آدھی شرطاں سن لے، میری پہلی شرط بزرگ پڑھ دے ہوں دے، میری پہلی شرط بشیر مہاری، جڑے پرانے بزرگاں سنے بیٹھے بشیر مہاری، رات ود پئیے رو کے آدھن اماں نوکران دے نام بھی یاد نہیں۔ بی بی آدھی رو نا غیرت مند دے، بی بی آدھی رو نا غیرت مند دے۔ اماں کیویں پتہ لگا ہے بشیر غیرت مند ہے مومن ہے؟ بی بی رو کے آدھی سجاد
جدہ میری پہلی پیشی تھی ہے نا دربار اے ماشکی ہا پانی دا چھڑکاؤ کردہ ہے میرے کولوں لنگے ہے ہولے ہولے رو کے آدھے علی دی تھی جی میں کربلا خیمے نو اگ لگی ہے نا جل کے مر ونجے تیری جتی شام نہ ہویا تو کجا اے محول کجا اللہ اکبر اللہ اکبر بسم اللہ کرا نو کرا ہزار جی میں خیمے نو اگ لگی ہے جل کے مر ونجے تیری جتی شام نہ تیری ماں دا جنازہ آدھ رات ویلے چوے آئی تو علی دی نفیس دی عباس دی مرشدہ دی حسن امیر دی بھیڑ تو کجا اے ماحول کجا جتنا پڑھ لیا ادھے نالوں بھی تھوڑا ہور سونے آنسو آگئے سونی مکان ہو گئی بس تھوڑا جا ہور بشیر مہاری پہلی شرط ٹھیک ہے اماں دوسری شرط ترائے محمل ٹھیک ہے اماں تیسری شرط لوٹ کربلا دی بی بی شرطاں دس رہی ہے تیسری شرط لوٹ کربلا دی اے بزرگ پڑھ دی ہوندے متقدمی پرانے بزرگ تیسری شرط لوٹ کربلا دی ٹھیک ہے اماں چوتھی شرط 72 شہداء دے سار کنا سنے ہیں لفظ 72 شہداء دے سار میں بھی ممبر تے کھڑا میں چار ہی شرطاں پڑھ دا رہے ہیں اللہ زندگی کرے امیر حسین جعفری سرگو دل میں پہلے آکھے نا قصیدہ ہوئے ربائی ہوئے میں نام لے کے پڑھ دا یا کوئی مصاحب دا کوئی جملہ دے میرے پیچھے ایک جگہ تے بیٹھے نا امیر حسین جعفری انہاں کہا غلام عباس ایڈی سونی ترتیب دے نال مضمون پڑھے اے پنجویں شرط لازمی پڑھے کر ممبر دی عزت دی قسم رائے ونڈل اور گرد و نماز شریف ہو میں پھر پنجویں شرط جتھے جتھے پڑھیے میں سا مکیاں کدی نہیں میرے حصے دیا میں میرا حصہ ملیا ہے میرے حصے دیا مکانا ہوئی ہیں تسی بھی سن لو پنجویں شرط میں شرطاں دہرا دینا پہلی شرط بشیر مہاری دوسری شرط ترائے محمل تیسری لٹ کر بلا دی چوتھی 72 شہداء دے سار ٹورن لگن بی بی فرمائے سجاد واپس آ اے میری پنجویں شرط بھی سن لے اما حکم کرو ظالم نو اندے بعد میں جنہ پڑھنا اضافی پڑھنا ہے میرے حصے دی مکان آ جانی ہے بے ساختہ ہائے نکل ویسی بشیر مہاری ترائے محمل لٹ کر بلا دی 72 شہداء دے سار بی بی آدھی پنجویں شرط بھی سن لے ظالم نو آخ لکھ دے وے لکھوا کے لیا اما کی لکھواواں بی بی آدھی ظالم نو آخ لکھ دے آج دے بعد عورت جیڑی وڈی مجرم ہوئے کڑیاں نہ پاوے اللہ اکبر اللہ اکبر ایسے بندے بیٹھیں جڑے قانون جان دے ہو اس دور وچ بھی عورت نو ہاتھ کڑی نہیں لگتی میری سین دے احسان اللہ اکبر سونی عبادت ہو گئی شاءاللہ اپنے غماں چ نہ رو حسین دے غم وچ جڑیاں اکھاں روندیاں چل اپنے غماں چ نہ رو بس تھوڑا جا ہور نیاز مولا میں وین دے قریب آواں شرطاں لے کے آئین او ظالمہ میری پھپھی آدھی اسا فاتح ہاں اسا جتے ہوئے ہاں ساڑیاں شرطن سجاد تیری پھپھی دیاں کیڑیاں شرطن سید آدن بشیر مہاری آدھا منظور ہے ترائے محمل یہ بھی منظور ہے لٹ کر بلا دی ہون ظالم کھبے سجے وے کیا دے تو آنو کسے ایک ملک نے لٹیا ہے ملک دے لوگ ہیں کوئی مال کدائیں تور گیا کوئی مال کدائیں ظالم آدھا جڑا میں تائی پہنچیا دینا باقی دی قیمت پرانے ازادار بیٹھے ہو قیمت دا نام آئے روندے روندے زمین تے بہ گئے رو کے آدھن میرے بابے دی انگل دا کیا دے سے میری بہن دا دوران دا کیا دے سے میری ماں دی چادر دا کیا دے سے صدقے ٹھیک ہے سجا جڑی لوٹ میں تائی پہنچی او بھی لے لے ہور میری پھپھی آدھی ہے عورت جیڑی مجرم ہوئے آج دے بعد کڑیاں نہ پاوے آدھا لکھ دینا نہ پیسی آخری شرط 72 شہداء دے سر تمہید مک گئی یہ کو جی میں پڑھنا ہے بس دو وین سن لو بشیر مہاری منظور ہے لٹ کربلا دی ترائے محمل منظور ہے کوئی عورت جڑی مجرم ہو کڑیاں نہ پاوے منظور ہے
72 شہداء دے سار مولا نے آکے نا 72 شہداء دے سار ظالمہ دا 71 سار دے سار بس ایو کچھ میں پڑھنا ہی 72واں سر نہ دے ساں سیدہ دن کہندہ سر نہ دے سے تیرے باب حسین دا سر کیا کرے سے آدھا شام دے بچے بچے تو سنیا زینب جائی بھیڑ کوئی نہیں حسین جا بھیرا کوئی نہیں میں بھیڑ تے بھیرا دا موجزہ دیکھنا چاہنا میں تیرے باب حسین دا سر صندوق چرکساں تیری پھپھی بھرے دربار چاہ کے سر منگے لگا ونجے تا ڈیڑے سا واپس آئین پھپھی اماں ساریاں شرطاں منظورن ایک شرط نا منظور کیڑی ظالمہ دا 71 سال دے سا 72واں سر نہ دے سا کہندہ سر نہ دے سی توڑے ویر حسین دا سر کیا کرے سی ظالمہ دا صندوق چرک سا تیری پھپھی بھرے دربار چاہ کے سر منگے لگا ونجے تا ڈیڑے سا بی بی آدھی ہے ونجے آکھی یزید کو چال بچڑا نا زینب کو ازماوے اکبر دے پالن والی کو نا ہاشمی جوش دیواوے میں صدقے تھا اجاز جے بھیڑ دکھاوے جی میں وطنوں ٹورے آئے نال میں دے یوں میں شام چوں واپس ایک منٹ اجازت دیں دے ٹھہرو صرف توڑی محبت واسے میں تھے ختم کروں محبت واسے مک گین قیدہ مل گس ترائے محمل سوال کر سکتے ہو غلام عباس ترائے گھن کے آئی تو میں گزارش کر سا سواریاں بچیاں ترائے معاملہ دیا سواریاں سوار ہو گئی سوار ہو گئے پھپھی دے معامل دے کول آئین بزرگان دے لفظن پھپھی اماں اتھو 2 رستے ویندن ایک سدھا مدینہ ایک کربلا تو مدینہ پھپھی اماں حکم کرو کیڑے رستے ونجنا ہے جڑے ویلے رات رومن والے پوچھیں کیڑے رستے ونجنا ہے پچھلے معامل تو آواز آئی ہے سین پتر نو آنکھو کوئی ایسا رستہ اختیار کرے جس رستے چ میری سکینہ دی قبر او میں دینو ضرور ملنا ہے ہاتھ جوڑ کے میرے امام دے اماں جی میں توڑا حکم مختصر جا سننا مختصر جا کافلہ لائے کہ غریباں والے قبرستان آئے مسافرہ والے قبرستان آئے میں پردہ رانا پہلے اٹھ گوڑی لائیے دوجے اٹھ گوڑی لائیے تریجے اٹھ جن گوڑی نہیں لائی اصغر دی ماں پہلے زمین تے آ گئی بی بی حکل مار کے آدھی ہے سجاد کہ تھئی میری رول موئی دھی دی قبر ماں دا ہاتھ نب کے بھیڑ دی قبر تے گھننا ہے اماں اے معصومہ دی قبر چھوٹیاں دھیاں لے سر چاوے نہ قبر دی سران دی بیٹھی ہے نہ پوان دی بیٹھی ہے بلکہ جیویں ماں رات نو بستر تے لے کے چھوٹیاں دھیاں نو سم دیاں ایویں قبر دے نہ لیٹ گئی ہے سجاد قبر تے رکھ کے آدھی ہے جا گیا ماں ملن آئی ہے ساڑیاں قیدہ چھٹیاں تے نہ ڈٹھی حضرات مومنین ایک اعلان سماعت فرما لیں آج رات بعد از نماز مغربین بسلسلہ چہلم امام حسین علیہ السلام رائے ونڈ میں حیدری امام بارگاہ میں مجلس اعزا ہے جس میں ذاکر اہل بیت جناب علی عباس علوی صاحب آف چونیا
اور ان کے علاوہ ذاکر جناب غلام حسین صاحب آف پہاڑ پور اور دیگر ذاکرین خطاب فرمائیں گے۔ مومنین سے شرکت کی بھرپور استدعا ہے کہ وہ بعد از نماز مغربین حیدری امام بارگاہ رائے ونڈ میں تشریف لے جا کر ثواب دارین حاصل کریں، بآواز بلند صلوات پڑھیں۔ 7 ربیع الاول کو اسی امام بارگاہ میں مستورات کی مجلس عزا ہے، اور میں ملتمس ہوں مستورات سے کہ وہ 7 ربیع الاول کو اسی امام بارگاہ میں مستورات کی مجلس عزا میں تشریف لا کر ثواب دارین حاصل کریں، بآواز بلند صلوات۔